یا رب محمد و آل محمد یا کاشف الکرب یوم وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام بحق پاک سیدۃ النساء العالمین خاندان سیدات باواز بلند صلوات پڑھو اللہم مجلس پاک دی روحانیت اور مقبولیت دی خاطر ایک مرتبہ پھر باواز بلند صلوات اللہم صلی اللہ جس مقام تے صف اعلیٰ بچھایا جاوے اس مقام تے ذکر دے وارث تشریف فرما دے۔ گرمی یقیناً بہت زیادہ ہے اور میں سید تو دو ہاتھاں دے نال سلام پیش کردہ کہ تساں امام حسین بادشاہ دے عزادار یقین منو کہ اتنی گرمی دے اندر میں ایک گل سوچ رہا کہ گرمی ہر گئی حسین جت گیا جی۔ تساں امام حسین بادشاہ دے عزاداراں یہ ثابت کیتا ہے جو امام حسین بادشاہ دا منن والا ایک بھی زندہ ہوئے تے اے گرمی ادا کچھ بھی نہیں بگاڑ سکے۔ تو مولا توڑیاں زندگیاں کرے، مولا توڑے عزت بخت رزق اور ویسے میں دعا توڑے واسطے مانگ رہا اور بڑا بد نصیب ہونا ہے وہ بندہ جڑا بندہ اپنے واسطے یا آمین نہ آکھ سکے، کیونکہ اے بارگاہ ایسا ہے جتھے بندہ اگر نیت نہ لاوے خالی جھولی لے کے آوے، میں سید پورے دعوے نہ لا کرے ہیں اتھوں جھولیاں بھر کے جاسی۔ جتنے بندے بولے ہو تو ان سلام ہیں، جڑے بندے زبان نہ ہلا سکے انہوں نے شاید اس گل دا پتہ نہیں حسین سب دے سوال سن دے۔ میں سید ہر ممبر تو یہ جملے آدھا رانا پورے پاکستان جس مقام تے جتھے جتھے میں ڈیوٹی دیتی ہے کوشش کردہ میں عزاداراں تک ایک پیغام پہنچانا کہ حسین دا عزادار ہوئے تے خدا واسطے چوک بازار کھلو کے کم از کم شریکاں دے سامنے اے نہ کی جو میں حسین دے بوئے تے گیا تے میں لبا کچھ نہیں اپنی عقل دا علاج کرا، جس حسین نانے دا ادھار نہیں رکھا تیرا ساڈا رکھدا ہے۔ توڑیاں زندگیاں جس حسین بادشاہ بابا جی یقین کرو جتنے چٹیاں داڑیاں لے بیٹھے ہو میں تھوڑیاں دعاواں دی ضرورت ہے تے جواناں دی تائید دی ضرورت ہے۔ جوان کوشش کرنا اگر زبان ہلا سکو تے اے یو جائے جتھے تھوڑا بولنا بھی ثواب لکھینا ہے، اے ہی یو جائے جتھے تھوڑا بولنا بھی تھوڑی قبر نو روشن کرسی۔ کوئی ذاکری منوان دی خاطر نہیں، چند لفظ جڑے ساڑھے علاقے دے بہت مشہور و معروف ذاکر مالک کروٹ جنت نصیب کرے مختار حسین کھوکھر صاحب ساڑھے سرگودہ دی پہچان انہوں نے جملے بڑے خوبصورت لکھے تھے، وہی میں جناب دیاں جولیاں تک پہنچا کے نوکری دا آغاز کرتا ہوں۔ فرمیندے ہیں حسین کو منگن آئے ہیں تے پھر ذہن اچھے نہ رکھی جو حسین سندا نہیں، کیونکہ حسین سب دے سوال سندا ہے۔ سلام ہے بھائی تو ان سلام ہے جنہیں اتنی گرمی دے اندر بھی ہاتھ چاہ کے تائید کیتی۔ در اصل انہاں میری تائید نہیں کیتی بھی برار شاہ دے جملیاں دی تائید کریے، نہیں انہاں نے پاک کے جو حسین واقعی سوال سن دے، حسین سب دے سوال سن دے، سوال بھی بے مثال سن دے، حسین سب دے سوال سن دے، سوال بھی بے مثال سن دے، زوار تو تاں زبان رکھ دے، حسین گنگیاں دی گال سن دے۔ بو ایسا جتھوں کوئی مانگت خالی نہیں گیا، دروازہ ایسا کدی تسائیں سوچیا ہوئی اس دروازے تے آ کے میں سید دی طرفوں دا ہاڑ دا دن نے بدے ہاتھ نے میرے اس دروازے تے آ کے کدی اپنے آپ نو امیر بنا کے نہیں آنا۔ میں قرآن دے اندروں ثابت کردہ 21 سطر دے اندر
اس دروازے تے سرتاج الملائکہ، شاید چند بندیاں نہیں سمجھیا ملائکہ دا سردار کون ہے؟ انج ویسے باقی گلاں تے ساریاں تے تسی بول لیندے ہو، کوئی نہیں پتہ بھی کون ہے سردار؟ جبریل ہے۔ پھر بولن لگیاں شرم نہیں آنی چاہیے۔ جبریل علیہ السلام اس دروازے تے سرتاج الملائکہ، جس نو قرآن دی آیت یاد ہوئے تے جس کدی کتاباں دا مطالعہ کیتا ہوئے، جس نو علم نال محبت ہوئے، او سر نہ ہلاوے، او زبان ہلا کے تائید کرے بھی گل شاہ ٹھیک پہ کر دائے۔ اس دروازے تے سرتاج الملائکہ دروازے تے آ کے آدھے انا فقیرن، انا یتیمن، میں فقیراں، میں بھوکاں، میں تساں، میں کھانا دیو۔ پھر سنتوں بھی شرم نہیں کرنا چاہیے۔ مالک مار برادران دا اے پرخلوص اہتمام کیتا۔ مہمان بوئے تے پانچ بھی آ جانا تو انہوں سنبھالنا بڑا اوکھا ہوندا ہے اس گرمی دے اندر، اور یقین کرو کہ ماشاءاللہ ہزاراں دی تعداد وچ امام حسین بادشاہ دے عزاداراں دا انتظام انہاں خاندان والیاں ساریاں مل کے کیتا ہے، تو مالک انہاں نوں اجر عظیم عطا فرما، مالک انہاں دے عزت بخت رزق وچ مزید وسعت عطا فرما، مالک انہاں دیاں تمام پریشانیاں مشکلات دور فرما۔ جتھے جتھے علی ولی اللہ پڑھن والے مشکل حالات زندگی در گزر کریں، مالک انہاں دیاں مشکلات آسان فرما۔ ساڈے حقیقی وارث حجت دوران آخر و زمان حجاب اللہ قدرت اللہ منتقیم آل یاسین دا جلد از جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے باواز بلند صلوات اللہم صلی اللہ علیہ وسلم۔ میں پہلے آنکھے جتھے بھی صفحے حسین بچھائی جاوے اس مقام تے ذکر دے وارث موجود ہوندے، ذکر دے وارثاں دی آمد اور استقبال دی خاطر جنہاں نے میں سیدی زبان تے یقین ہے تے جنہاں دا اپنا ایمان اور عقیدہ ہے، سارے مل کے آنکھاں بند کر کے سر جھکا کے باواز بلند صلوات اللہم۔ اجازت ہے جو نماز عشق حسین شروع کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، مل کے صلوات۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین وجنۃ للموحدین، صلوات۔ صاحب تاج والمراج والبراق والعلم، اسمہ مرفوع منکوش فی اللوح والقلم، احمد مصطفیٰ حسنین دے نانے تے سونی صلوات۔ والصلاة والسلام علی حسین الغریب۔ واہ واہ واہ،
دی علی دی راضی ہو سیدہ راضی ہو بلا ہوئے جنہ ہائی کی تھی یہ تو نہیں آکھنا جو ازاداراں جملہ سمجھیا نہیں ہے یقیناً سارے ازادار جملہ سمجھ گئے ہو جو باوے اور غریبی دی صدر پڑی ہے او شور کو ٹالیا کون غریب ہے کیویں غریب ہے جی جی میں لکھ وری آکھاں جی جی میں لکھ وری آکھاں میں لکھ وری آکھاں لکھ وری آکھاں بندے نو پیاس لگی ہوئے بندے نو گرمی زیادہ لگ دی ہوئے ذہنت کدی تصور لے کے آنا کدی خیال لے کے آنا جو کربلا دے میدانت کتنی گرمی ہو سی تو زیادہ گرمی آئی زیادہ رہا کربلا دا میدانت ایک غریب آئی جڑا دائی لوگا میں غریبا جی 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 بابا جی جی میں لکھ وری آکھاں جی بابا جی جی جوانیاں مانے لکھ وری آکھاں بھلا ہوئے یار بھلا ہوئے علی دی راضی ہوئے سیدہ راضی ہوئے چلو جی ایڈا سونا ماحول بن گیا اگر آنکھ دے ہوں تو میں پھر پڑھ دینا والصلاۃ والسلام علی حسین الغریب شہید لچان بے ارض کربلا ایڈا غریب آئی جدا خبر ماریا گیا ہے اور میں دی کڑی گلے میں پیادہ کر بلدی بلدی ہائے ریت دے وچ تے اٹھا اصغر کو دفنا کے ہویا کیا ہے بہوں اوکھا آیا ہے بہن دے خیمے شاہ بدن دے زخام جی جی میں لکھ وری آکھاں جی جی بابا ہاتھ نہ میں نوکرہ بابا جتنی باری آنکھوں پڑھ دیں جتنی باری آنکھوں پڑھ دیں میں لکھ وری آکھاں جی بابا لکھ وری آکھاں دھیاں لی دیاں راضیوں نے میں غریبی دی صدر پڑی ہیں جی بابا لکھ وری آکھاں کر بلدی بلدی ہائے ریت دے وچ جتنے اولاد آلے بیٹھے ہو جتنے اولاد آلے بیٹھے ہو نہ جاندہ کتنے عزادار ہیں جنہ دے گھاریں چلا دے جنہ دیاں جھولیاں چمیریاں ماما بہنا چھوٹی اولاد ہیں اولاد دی زندگی مانگ لویا ہے ہائے بھی کر دیں ہوئے آئے اپنی اولاد دی زندگی مانگ لویا ہے کائنات دا پہلا غریب حسین ہے جس پتر نے قبر آ بنائی ہے پتر نو قبر چلا کیا دائیں اصغر تیرے تکھے ڈن دی روتائی واہ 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 جوانیاں مڑے لکھ وری آکھاں گھر بلدی بلدی ہائے ریت دے وچ اٹھا اصغر کو دفنا کے ہویا کیا ہے بہوں اوکھا آیا ہے شاہ بہن دے خیمے ہائیوں بدن دے زخام لکا کے ہائیوں بدن دے زخام لکا کے روئیں دی کیڑی گالے روندے کیوں ودیا وین میں پڑھنا ہے جڑا ماحول میں ویدہ پیا زادار دی ڈھا نکل بجنی ہے بے ساختہ زادار دی ہائے نکلنی ہے وین میں پڑھنا ہے ماتم تو سا کرنا ہے جدن بہن دے خیمے چایا ہے وقت منظر کیڑا بنیا ہے ہویا کیا ہے جدن بہن دے خیمے چایا ہے شیعہ بندے تے واجب ہے ہائے ضرور کرے آیا جدن بہن دے خیمے چایا منظر کیڑا بنیا ہے میں پیادہ راج رنائی بھین دی چادر نو گلے پتر بیما ماتم کر لو آیا لگے سیدہ دائیں اٹھی دیکھ بیمار میں موت گیا
पुत्रां दियां लाशां। जी जी मैं लख वरिया, मैं लख वरिया, मैं लख वरिया जी, मैं लख वरिया जी जी, मैं लख वरिया, मैं लख वरिया, मैं लख वरी आखा जितनी बारी आखो मैं पढ़ देना। जदन बहन दे खैमे च आया है होया क्या है, बहन आलिया भिरा दे कोल मौजूद है, भिरा दे कोल आइए आदि हुसैन वीर तेरे अकबर दे वड्डे अरमान, हुसैन वीर तेरे कासिम दे वड्डे अरमान। और रोंदा क्यों है उसले बहन दी चादर नु हाथ ला के शबीर रुने दे होया क्या आया। मैं प्यादा राज रुनाई दी चादर को गाले पुत्र बीमार को लाके सुन से आख्या के वे सैयदा दा उठे देख सजाद मैं मुक गया पुत्रां दियां लाशां। सैयदा दा मैनू अकबर दी मात, मैनू असगर दी मात मुका छोड़ा है। हाय हाय अली दी धी राजी हो जी बाबा मैं लख वारी सदके हो जाओ जी बाबा लख वरी आखा अली दीदी राजी हो माफी मांग के सदके हो जाओ। शिया वास्ते तो पहला लफज काफी है, करबला दी जमीन ते असगर दफना के उठ बैठा है। सैयदा दे लोगों मैं गरीब सैयदा दे लोगों मेरा बास टुर गया है। सैयदा दा आए गरीबी, गरीबी दा नाम आया है। कसम खुदा तुहाडी रूहानियत वेख के, तुहाडी रूहानियत वेखदे होया मैनूं बुजुर्गां दे 17 याद आ गईयां। जिस अंदाज बुजुर्ग जाकर पढ़ते होंगे जदन आख्या लोगों मैं गरीब हो गया, सजाद मैं गरीब हो गया। जदन आख्या ना मैं गरीब हो गया उसले आलिया सैन भिरा दे कोल आइए, भिरा दी दानी ते बोसा दे गया दी परेशान ना हो क्यों हो के दिन आयो गुरबत दे समझ के आए करनी है क्यों हो के दिन आयो गुरबत दे तेहिनी सारे लोग पर आए। बीबी रो के गल केड़ी की तेरी पहली हकाल आए गरीबी दी गये मां दी कबार। बीबी यादी तेरिया सकियां भैनी चाची दिया है ना हुण कर ले मातम। सैयदा जी बाबा लख वरी आखा मातम कर ले मातम सवाब बीबी यादी तेरिया सकियां भैनी चाची दिया है ना मैडा वीर घबराए जे हुक्म करे अज कर बल विच वो बन वैसा हसन। पुत्रां दी मौत दा पुछा होया ले बैठे मैदाने करबला। फज़ाइल दा वेला नहीं, गरीबां दी कहानियां सुनन वास्ते, गरीबां दी दास्तान सुनन वास्ते। कितने अज़ादार हैं जिहड़े धुप दे उत्ते खलोते
سیدہ دا خصوصی کرم ہے۔ اس گرمی دے وچ بندے اپنے جنازیاں تے بھی جاون نہ تے چھاں تے ہو کے کھلو رہن۔ بابا میں گل ٹھیک آکھ رہا، بندے اپنے لگدیاں تے جنازے تے بھی جاون نہ اتھے جا کے بندے چھاں تلاش کر دین بھی قبرستان کتھائیں چھاں ہووے تے میں چھاں تے باواں تے جنازے دا انتظار کراں۔ حسین او غریب ہے جن رومن واسطے جڑا آزادار گھروں ٹردا ہے، گھر چ سوچ کے ٹردا ہے، جن رومن پیا ویندا اوندا جنازہ چاوین والا کوئی نہیں۔ صدقے ہو جاؤں، میں صدقے ہو جاؤں۔ سلام ہے تساں آزاداراں دیاں علی دیاں تہاڈی ہائے قبول کرن۔ میں نے احساس ہے، گرمی دا احساس ہے، زیادہ لمبا نہیں، اختصار دے نال دو لفظ تمہید دے او دے بعد میں وین شروع کردہ۔ مظلوم دی غربت تے رومن والےوں مور نبوت دا سوار حسین لے بیٹھے۔ کوشش کیتی کرو ادب دے جملے سن کے ہائے کیتی کرو، ضروری نہیں جو میں قرآن پڑھا تے تاں تساں ہائے کرو۔ تواڈے مزاج تو میں واقف ہاں، تواڈے درمیان میں محرم پڑھ دیا ہویا، یہ چوتھا شرح میں تواڈے درمیان پڑھنا ہے، تواڈے مزاجوں تو واقف ہاں۔ تساں آزادار ترس دے پے ہوندے ہو جو کوئی آزادار امام حسین بادشاہ دا ذاکر آ کے سن انہاں دے دکھ سناوے تے سن رویے۔ یقیناً اس گرمی دے وچ تہاڈا آ جانا ہی کافی ہے۔ مظلوم دی غربت تے روون والےوں جدن 7ویں واری آکھے نا میں غریب ہو گیا، خیمیاں چو بہناں دی آواز آئیے، حسین ویر پریشان نہ ہو، اساں تیرے نال۔ آسمان والے پاسے شبیر مظلوم کربلا انج نگاہ چاہ کیا دن مالک ہون راضی ہیں؟ شاید جملہ تو سمجھیا نہیں، مالک ہون راضی ہیں؟ آواز توحید آئی، میرا حسین میں تیرے دیکھ کے بھی راضی ہیں۔ مالک توحید بچ گئی، فرمایا حسین بچ گئی۔ مالک رسالت بچ گئی، فرمایا حسین بچ گئی۔ مالک نبوت بچ گئی، فرمایا حسین بچ گئی۔ مالک کعبے دی زیارت بچ گئی، فرمایا حسین بچ گئی۔ مالک حج بچ گیا، فرمایا حسین بچ گیا۔ حسین آکھنا کے چاہنا ہے؟ شیعہ بندے تے میں نے دکھ لگنا ہے جس بندے اس جملے تے آئے نہ کیتی ازادار اس ویلے شبیر ٹھڈا صاحب ہر کے آدن مالک کوئی کسر ران دیا تے دس نیت نے تمہیں تھوا لیا جی بہن جنگلہ نہیں رولی ویندی۔ واہ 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 واہ، سیدہ راضی ہوئے جن ادب سن کے ہائے کیتا ہے، علی دی راضی ہوئے۔ کوئی کسر ران دیا تے دس نیت نے تمہیں تو بہنہ جنگلہ نہیں رولیا ویندیاں۔ شبیر مظلوم کربلا جس ویلے گل کیتی آواز قدرت آئی، میرا حسین میں راضی ہاں۔ نبیاں دی آواز آئی، ولیاں دی آواز آئی، ارواح تڑپ گئے۔ مالک اس نواق ساڈے چ ویکھن دا حوصلہ نہیں، اس نواق ہن بس کرے۔ ہر پاسوں جس ویلے چچا جی صدا یہ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، ہر پاسوں جدن صدا آئیے نا شیطان ابلیس کرو استلانت بے شمار۔ اس بغیر جس ویلے وکھیا دے مالک اے جڑا تیرا حسین ہے اے تیرا اپنے، ولی تیرے اپنے، فرشتے تیرے اپنے، اے جتنے نبی کھلوتے نے تیرے اپنے۔ جی میں آکھاں اس نو انج ازما، اگر اے تیرا شکریہ ادا کرے پھر اساں منسائیں اے صابراں دا سلطان ہے۔ آواز قدرت آئی، ابلیس تو بھولدا پہ ہے، اے آدم نہیں حسین ہے، آدم نہیں حسین ہے۔ نازاں دے لکھے ہوئے ہیں رکا شبیر مظلوم کربلا دی جھولی چایا، آواز آیا حسین سارے من گئے، نبی من گئے، ولی من گئے، ارواح من گئے، سارے فرشتے من گئے۔ حسین ابلیس نہیں پہ مندہ، وہ آکھدے اس نو جی میں آکھا انج زما۔ شبیر مظلوم کربلا آسمان والے پاسے ویکھیا دن مالک میں تے اگے بھی آکھیا ہے کوئی امتحان راندے تے اج میں حاضر ہاں، مالک کوئی کسر راندیا تے دس۔ شیطان ابلیس بول کے آدھے مالک اے ہے زخمی ڈھیر۔ تساں جڑے پڑھے لکھے افراد بیٹھے ہو، بزرگ بیٹھے ہو، دانا بیٹھے ہو، تو ان بہتر پتہ ہے جدن بندہ زخمی ہوئے، جدن بندہ کتھائیں گرمی چ بیٹھا ہوئے، اس نو شدت نال پیاس لگ دیئے، اس نو شدت نال گرمی لگ دیئے۔ اس بغیرت آکھیا ہے مالک اس نو سورج دی گرمی نال ازما، اگر اے تیرا شکریہ ادا کرے
پھر اے تیرا شکریہ ادا کرے میں منساں اے صابراں دا سلطان نے بھائی جان جس ویلے اسے گل کی تھی اس ویلے نازاں دے لکھے ہوئے روکا شبیر مظلوم کربلا دی جھولی چایا حسین اے تین سورج دی گرمی نال آزمانا چاہیے نہ صداوے او شیعہ بندہ جڑا انہاں جملیاں تے ہائے نہیں کر سکدا کیونکہ اس تو سونے ادب والے جملے بزرگاں والے میرے کول ہے نہیں کوئی نہیں اس ویلے شبیر مظلوم کربلا فرمایا مالک میں تو اگے بھی آکھے کوئی کسر راندیا تے دس میں اس تشریح پہ گیا جڑے بندے اج بھی آدھے نے بھی سوا گز نیزے تے سورج آئی میں انہاں جواناں تک پہنچانا چاہنا جو سوا گز نیزے تے سورج آیا کیویں بھائی جان جس ویلے شبیر مظلوم کربلا آکھے نا مالک ازما میں تیار ہاں اس ویلے جے کو پڑھے لکھے جتنے بیٹھے ہو جنہاں سائنس پڑھی ہے 70 درجے سورج دی گرمی کھلی کل سورج دی گرمی 70 درجے وے اے جتنی تسی بیٹھے ہو اے ایک درجہ بھی نہیں ہن بھی تہاڈی ہائے نہ نکلے پھر تہاڈا اپنا مقدر اے جتنی گرمی دے وچ تسی موجود ہو اے سائنسدان آدن بھی ایک درجہ بھی نہیں کھلی ہوئی مظلوم دی غربت تے روان والے ہوں یہ آدھے 70 درجے سورج دی گرمی کھول حسین دے بدن تے پا اگر پھر بھی آکھے نا تیرا شکر ہے مالک پھر میں منسائیں صابران دا سلطان نے 10 درجے سورج دی گرمی کھلی عزاداروں فضا تپ گئی ہوا تپ گئی 20 درجے سورج دی گرمی کھلی ہے ہوائیں چپندیاں تڑپنا شروع کیتا ہے 30 درجے سورج دی گرمی کھلی ہے بندہ ہائے کر داوے تے میں پڑھ داواں 30 درجے سورج دی گرمی کھلی ہے دریا چ مچھلیاں تڑپنا شروع کیتا ہے 40 درجے سورج دی گرمی کھلی ہے شبیہ ذوالجنا انج کر کے گھوڑا قدم چا کے آتا ہے ماں اکثر حرارہ ہائے ڈاڈی گرمی اگر کوئی اہل سنت بھائی بیٹھے خدا واسطے اگر کوئی اہل سنت بھائی بیٹھے میں سید دے بدے ہاتھ نے اساں ذوالجنا دین جے قدر نہ کر دے میں دسنا چاہنا جو ذوالجنا کیویں وفا کیتی اے ہنے ذوالجنا اسی شبیہ ذوالجنا اساں کیوں ماما بہنا نال سارے رلا کے شبیہ ذوالجنا نو سلام کر دیا جتھے انسان حیوان بن گیا اتھے حیوان نے وفا کیتی ہے گھوڑا کدی سجا قدم کدی کھبا قدم گھوڑے دے سماں دے جلن دی بو آئی ہے مظلوم کربلا نو مظلوم کربلا فرمایا گھوڑا جا ٹر جا امتحان میرا کلے دے ہائے میں قربان ہو جاواں حسین دی غربت تے جڑا ہن بھی ہائے نہ کرے او دا تا اپنا مقدر ہے نا مظلوم دی غربت تے روون والے ہو گھوڑا واپس ٹر جا امتحان تیرا نہیں امتحان میرا ہے جس ویلے آکھے نا واپس ٹر جا قدم زمین تے رکھ کے آدھا ہے مالک پچھلیاں دی معافی مالک ہون میں قدم نہ چس مظلوم کربلا فرمایا نہیں امتحان میرے میں تین امام ہو کے حکم پہ دینا جا واپس چلا جا او مظلوم دی غربت تے رونا لے گھرنے جس ویلے امام دا نام آیا نا حکم امام دا ہویا ہے پنجواں قدم گھوڑے چایا ہے مڑ کے پیچھے ویدا ہے قدم چاہندا ہے مڑ کے پیچھے ویدا ہے پنجواں قدم گھوڑے نہیں چایا شبیر مظلوم کربلا صد مار کے آدھے گھوڑا جلدی واپس آ بوسا دے کے قدمہ تے آدھا مولا ہون کیوں بلایا نے فرمایا تو پنجواں قدم چایا ہے میری بہن خیمے دے در تے قرآن چھا کے آ گئی ہے تے رو رو کے آدھی ہے میں تے شاباش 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 میں حق بن دے دھی علی دی راضی ہوئے دھی علی دی راضی ہوئے گھوڑا واپس آیا نہ سجا قدم چایا نہ کھبا قدم چایا 50 درجے کتاب والا لکھ دے جس ویلے سورج دی گرمی کھلی نا 40 درجے شبیر مظلوم کربلا کائنات دی ہلچل دا مطالعہ کیتا پرندے ہوا چ اڈانے شروع ہوئے دریا چ مچھلیاں تڑپنا شروع کیتا گھوڑیاں دے پیر سماں دے جلن دی بو آئی مظلوم کربلا فرمایا مالک امتحان میرا ہے انہاں دا نہیں مالک امتحان میرا ہے انہاں دا نہیں اے ساری گرمی میرے بدن تے پا شبیر مظلوم کربلا جتھے بیٹھے ہیں اتھے 50 درجے سورج دی گرمی سمٹ کے ٹبہ کربلا تے آئیے شبیر مظلوم کربلا آبادہ پہلا بند کھولے آئے عزاداروں 60 درجے سورج دی گرمی کھلیے شبیر مظلوم کربلا دوسرا بند کھولے آئے جیڑا بندہ ماتمی ہے اس ماتمی نال میری گالے ماتمی اگر ماتمہ نہ کیتا میں نے دکھ لگنا ہے 70 درجے سورج دی گرمی کھلیے نے سوا گز نیزے تے سورج آیا ہے نا جس ویلے شبیر مظلوم کربلا سورج دی اکھ چکھ پا کے دن تو بے شک لیا کول میرے حاضر شبیر دا دھمے ہن ماتم کرے جڑا ماتمی بیٹھا ہے ہن ماتم کرے جڑا ماتمی بیٹھا ہے
سید آدھے تو بے شک لے آ کول میرے حاضر شبیر دا دمے تیری 70 اکھ بھامے لکھ ہووے اکبر دے سیک تو کم ہے. اس ویلے سورج دی چیخ نکل گئی ہے. آدھا ہے مولا اس تو بڑا کیڑا ورم ہے جی تیرا اکبر ماریا گیا. سید آدھا ہے میں موت اکبر پچائی بیٹھا بندہ ان شیعہ نہیں جڑا ہے نہیں کر سکتا پیا. سید آدھا ہے میں موت اکبر پچھائی بیٹھا میرے دل جو اور ورم ہے اداداروں جڑا بندہ شرم محسوس کرتا ہے میں سید پہلے ماتم پہ کرتا. اس ویلے شبیر منہ تے ماتم کر کے آدھے نے کی میں ٹرنے سوڑیاں گلیاں وچ مینوں کھا گیا بہن دا غم ہے. صدقے ہو جاواں صدقے ہو جاواں. سید آدھے مینوں بہن دی چادر دا رحمان. بس ڈھیر پڑ گیا توڑی محبت اتھے ابلیس بے ساختہ چیخ ماری. آدھا مالک من گیا اے ہو رہے او ہو رہی جے مالک کدی پہلے دے ہوں تو میں نے آدم نہ وکھایا ہوں دا حسین وکھایا ہوں دا. شبیر ٹھڑا ساں بھرے ہیں تے جڑا پڑھے ہیں شیعہ بندے دی ہر بندہ اس گل نو تو روندا ولدا ہے شبیر پڑھے ہے قالوا انا للہ. آیت مکدی گئی ہے تساں سارے بھی سنی ہے تواڈے جو تھوڑے بندے جنہ آئے کیتی ہے جی میں 4 سال دی حسین دی دھی سنی ہے نا انج کسے نے سنی. چھوٹی دھی آئی تو سجان دے ہو دھیاں دا پیار پیو نال ڈھیر ہوندہ ہے پتران دا پیار ماما نال ہوندہ ہے. تو میں سیداں نسل رسولاں اولاد علیاں تے جھولی جا کے میں تھوڑے واسطے دعا پہ کردہ مالک کسے دی چھوٹی دھی یتیم نہ ہوئے جنہوں ہی نہ پتا ہوئے جو یتیمی کے ہوئی مظلوم دی گورب سونی آئے کرنا لے میں قربان ہو جاؤں ماشاءاللہ اپنے دکھ آج قدا نہ رو مرحبا بھئی علی دی راضی ہو گئی. پھوپھی آلیہ دے کول آ گئی اماں اے آیت میرے بابے پڑھی. فرمایا ہاں. اماں یہ آیت موت لے پڑھیں دی. فرمایا ہاں بیٹا. اس ویلے رو کے آدھی اماں جی آیت موت آلیے تو میرے بابے بچنا کوئی نہیں. فرمایا نہیں معصومہ تیرے بابے جڑے نانے نشانیاں دسیاں ہن پوریاں ہو گئیاں. دھی چھوٹی آئی پھوپھی آلیہ کے ہاتھ بن کے آدھی اماں جے ناراض نہ ہو وہ تو میں بابے نو بچاواں. جس ویلے آلیہ سین جملے سنے نا تے رو کے آدھی بیٹا بہن رش بار گھوڑے دی گردن نال گردن ہے تو بابے نے کیویں بچا سے اے حیا نہیں کر دے. اس ویلے تے ہی چھوٹی آئی آلیہ سین دا دامن پکڑ کے آدھی اماں اے دسو جدن مکے دے مشرک اور کافر لوگ تھوڑے بابے نو مار رہے ہیں میری دادی دے بابے نو پہ مار دے ہیں. میری دادی کتنے سال دی آئی؟ فرمایا 4 سال دی. میری دادی برکا پا کے ٹر پئی ہائی تے مشرک تے کافر لوگاں چھوڑ دیتا ہی انہاں کہی ہونے دی دھی آ گئی ہے. دکھ لگنا ہے جڑا ہوئے شیعہ تے ہائے نہ کرے. آلیہ سین انج کر کے بچڑی نو ہاں نہ لا کے آدھی کافر حیا کر دے نہ مسلمان نہیں. میں صدقے ہو جاؤں کافر حیا کر دے نہ مسلمان نہیں. اماں میرے بابے نے چھوڑا والا کوئی نہیں. اماں میں بابے نے بچا سو اماں میں اجازت دو میں بہنا. اماں دہیاں دے سامنے پیو مریندا پیو وے دہیاں دی نہیں نبدی وے کیا دی سلام میرے جناب فضا دی عظمت نو. جتنے بیٹھے ہو سید بیٹھے ہو امتی بیٹھے ہو میں نہیں جاندا. سیداں تے میرے بدے ہتھاں لے پاسے ویکھنا کوئی بندہ تھوڑے چوں اگر کوئی آدھا ہی تے آدھا ہی اج دے بعد تھوڑے چوں کوئی بندہ سین فضا نو دائی فضا نہ آکھے. محسن سادات اور اے او بی بی اے جس سادات نو وسدیاں بھی ویکھے پھر اجڑدیاں بھی ویکھے. وسدیاں دا تا ہر کوئی ہوندہ ہے نا اجڑیاں دا کوئی ہوندہ ہے. میں اپنی اکھاں نال ویکھن سکے رشتہ دار گلی والا ویندن بھئی اس تے ہن غربت آ گئی اس تے اوکھا ویلا آ گیا. سکے رشتہ دار بھائی جان چھوڑ ویندن نہیں چھوڑیا تے فضا نہیں چھوڑیا. آدھی دی علی دی کیا آکھنا چاہندے ہو؟ فرمایا اما فضا میرے پتر دھی نو چاہو تے بابا ملاؤ. محسن سادات سین فضا
حسین دی 4 سال میں وین دے قریب آ گیا حسین دی 4 سال دی دھی نوں انج کر کے ہاں نہ لایا چاہ کے ٹر پئی میدان کربلا چاہ کیا دی معصومہ غور نال ویکھو گھوڑے دی گردن نال گردن اتھے توڑا بابا تو نظر ہی نہیں جا رہے آدھی اما فضا میں زمین تے لہاؤ جتھے میرا بابا ہو سی میں آپ تلاش کر ساں اما میں بابے نو بلاواں ہو نہیں سکتا میرا بابا میرے نال نہ بولے جس ویلے 4 سال دی سیدادی یہ گل کی تھی سین فضا زمین تے لہایا جڑا دھی حسین دی نے وین کیتا ہے وہ میں وین سنا کے طالب دعا مظلوم دی غربت تے روانا لے ہوں حسین دی 4 سال دی دھی ٹبہ کربلا تے کھلو کے بابے نو صدقے میں مارے ہے ہائے غریبی 4 سالان دی متوں لے سر تو پیرا تائیں کالا برکہ وان یتیماں دے دویا سر تیرا کے پیاں دیئے بابا بال سینے تے سماڑا لی دی جنگلہ چرو لگئی ہے میں صدقے ہو جاؤں علی دیاں دہیاں توڑے تیرا دیوں میں سیدہ میں بھی مکانیاں جتنے عزادار مکان دے وڑتے آئے ہیں سارے رال کے مکان دے ہوئے ہیں حسین دی 4 سالان دی تھی پہلا ساتھ مارے ہیں کوئی جواب نہیں آیا دونجا ساتھ مار کے آنی ہے بابا بال نہیں رول گئی ہیں او ممبر دی قسم عزاداروں کوئی جواب نہیں آیا تریجا ساتھ مار کے آنی ہے بابا میرے نال اللہ میں تیری معصوم دھیاں ممبر نہیں قسم عزاداروں کوئی جواب نہیں آیا کانڈا لے پاسو ایک گھوڑا عربی سوار پہ گزردہ آیا عربی سوار ہیں جڑا گھوڑے تے بے کے پوچھتا ہے بچی تو کون ہے تیرے بابے دا نا کیا ہے یا ارمان ہے جڑا سن قبر تائیں نہیں بھولدا اس لے حسین دی 4 سال دی دھیاں دیا نا سکینہ تو بنت الحسین میں ہوں دی دھیاں جن چھوڑا میرا نہ کوئی نہیں آدھے بچی کون ہے تیرے بابے دا نا کیا ہے بی بی رنی تیرو کیا دیا نا سکینہ تو بنت الحسین میں ہوں دی دھیاں جن چھوڑا میرا نہ کوئی نہیں جدن بابا جی انہوں پتہ لگ گئے جو حسین دی دھیے حق تے بڑھنا اگر دس نہیں سکتا اپنے سفر نو ڈر جاوے عزاداروں میں معافی دینا جملہ نے مل بدل کوئی نہیں عزاداروں ایسین تو زمین تے آیا ہے اس بھی غیرت دی آجر دیتا ہے حسین دی دھی زمین تے جھڑ پئیے رو کیا دیئے مار دلیے ہون دسا میرا بابا کتھے بی بی یادی ہون دسا میرا تسا کتھے شاباش علی دی راضی ہوئے سیدہ راضی ہوئے قسم با خدا اتنی گرمی دے وے تساں اتنا سونا سن دے پئے ہو یقیناً روحاں موجود ہیں یقیناً وارث موجود ہیں میں یہ جملہ درانا اللہ نہ کرے تساں کسے بال نو مریندہ نہ ویکھو اللہ نہ کرے بال نو مریندہ نہ ویکھو جے بال عزاداروں وسدیاں دا ہوئے جے امیران دا بال ہوئے ان کوئی مارے تساں میرے معاشرے دے افراد میرے سامنے بیٹھے ہو تساں میری گواہی دی بھی آئے جدن بال امیران دا ہوئے ان کوئی مارے آدھا اتھائیں کھلو میں چاچے بولینا اتھائیں کھلو میں اپنا بابا بولینا اتھائیں کھلو میں اپنا بھرا بولینا اللہ نہ کرے شور کاٹا لے ہوں کسے یتیم نو مریندہ نہ ویکھو یتیم نو جتلا مار لو آدھا اور مار لے میرے چھڑا میرا لے جو مارے گھوڑ کر ماتم بی بی یادی اور مار لے میرا چاچا جو مارے آگی ہے آواز اور مار لے میرا باس مارے شاباش لکھ بری آکھاں علی دی دھی توڑے تیرازی ہوئے ایک روایت دے مطابق اس بغیرت 3 مار کے دسیا دوسری روایت دے مطابق شبیہ ذوالجناح مظلوم کربلا دی حفاظت پہ کر رہا قدمہ تے بہت سارے کیا دے مولا میں نے انج لگتا ہے جی میں توڑی دھیے جن راہ نہیں لبدا حوصلے مظلوم کربلا دی آواز آنی جتنا جلدی ہو سکتے میری دھین لے آؤ چھوٹی بدولے گھوڑا راہ بنے دایا دھی ٹور دیا یہ دھی بابے دے سامنے آ گیا دیئے بابا میں تیری دھیاں
صدقے ہو جاواں صدقے ہو جاواں علی دی دھی تھوڑے تے راضی ہوئے کم از کم اس تو اگے بھی اگر میں چاہواں تے آدھا گھنٹہ بھی پڑھ سکدا اختصار دے نال میں وین دے قریب آواں جس لے میں آکھاں اس لے ذوالجلال لے آنا اور مظلوم دی غربت تے روانا لے دی سامنے آ کے آندی بابا میں بڑی اوکھی آئیاں عزاداراں جدن گل کیتی ہے اس لے 4 سال دی دھی والے پاسے وے کے پیا دن معصوم آ مینوں گل نہ لا میں تیرا تسا بابا گلاں پیاں دیاں عزادارو اس لے بغیرت خنجر جا کے سامنے آئے جتنے ہلکے دے ماتمی بیٹھے ہو تہاڈی ہائے نکلنی چاہیے دیا گیا دے اے کون ہے کیوں بلائی ہے سیدہ دے میری 4 سال دی دیا دے کیوں بلائی ہے سیدہ دے او کھوے لاوے دھیاں آپے آوے نیاں صدقے ہو جاواں سر دا پرسا بھی کر دے آؤ تے ذوالجلال دا استقبال کر دے آؤ آکھو ہائے غریبی ممبر دی قسم عزاداراں بے غیرتا دے حسین دھی آپے اٹھے سے یا میں اٹھاواں او چلوے کیا دن اما فضا میری دھی چاہ کے گھنواں دین چاہ کے فضا تر پئیے اس بغیرت پہلی ضرب ماری دھی برداشت کی دیئے دوجی ضرب ماری دھی برداشت کی دیئے تیجی ضرب پیا مرندہ دھی اتھی آئیے جتھے بابا پیا مرندہ آئیے وین کر کے پیا دی ہاتھ کاٹھ میرے پیا دیا آیا ظلفہ چوبا شندہ قوم آئے جفادہ کانڈے خالی ویک گھوڑا کولا کیا دے مولا کوئی میرے واسطے پیغام ہوئے سید رو رو کے پیادہ میں لے بیٹھا اور میری مک گئی ہے تو والوان یخے ماتم حسین